بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم میرے بہن بھائیو، میں امید کرتی ہوں کہ آپ ٹھیک ہو گے۔ اللہ کا شکر ہے، میں بھی ٹھیک ہوں۔ اللہ آپ کو خوش رکھے، آباد رکھے۔ میری ایہہ درخواست ہے کہ میرے بہن بھائی میرے چینل نوں سبسکرائب کر دیں اور اپنی فیملی دے اگے اور اپنے بھین بھراواں دے اگے شیئر کر دیں۔ اج دا ولاگ کرنے آں شروع۔ تے آؤ تہانوں دسیے اسیں کی لگے آں پکان۔ بچے کہہ رہے سی سانوں بھکھ لگی اے تے دوپہر the time اے تے بچیاں نوں سیویاں پکا کے دین لگی آں۔ بچے کہہ رہے سی کہ سانوں بھکھ لگی اے تے جو مرضی پکا کے دیو۔ میں کہیا چل سیویاں پئیاں نیں، بچیاں نوں پکا دینی آں، بچے کھا کے جان گے۔ تے ہن ایہہ منگدے آ کہ تسیں کوئی ہور سبزی لیا دیو بچیاں نے جیہڑی کھانی اے۔ جے سبزی نہیں لیانی ہووے تے سبزی نوں دل وی نہیں کوئی وی کردا پئی کیہڑی پکائیے۔ اچھا۔ تے ایہہ آ کہ آلو وغیرہ لیا دیو، نال اسیں نمکین چاول بنا لینے آں۔ چلو ٹھیک اے، سبزی نوں دل نہیں کردا پیا۔ آہ سبزیاں کل وی پکائیاں، پتہ نہیں، سمجھ نہیں آندی کی پکانا، کی پکانا۔ ہاں جی، کل وی بھنڈیاں پکائی دیاں سی، پئیاں سی سالن تے، اوہ فیر بچے وی نہیں کھاندے ہے۔ آہو۔ تے ایہہ منگدے آ کہ چل، بچے کہہ رہے چاول بنا دیو سانوں آلوآں والے۔ ہاں۔ تے چلو آلوآں والے چاول بنا لینے آں۔ آہو۔ سانوں آلو لیا دیو تے اسیں آلوآں والے چاول۔ چلو آلو لیاؤنا تے سیویاں پکا، پہلے بھکھ لگی اے مینوں وی، بڑی بھکھ لگی بہت زیادہ۔ چلو پکا دینی آں سیویاں، تسیں وی کھاؤ، بچے وی کھان۔ کھا کے بچیاں نے جانا ٹیوشن۔ آہو۔ ہاں جی، دوپہر the time اے تے بچے ایس واسطے تنگ کر رہے کہ سانوں بھکھ لگی اے۔ چلو ٹھیک اے، پکا۔ وغیرہ پانی تے پہلے رکھ چھڈیا سی۔ پانی تے گرم ہو گیا، پانی دے بعد کیا دیر دا رکھیا دا اے۔ اچھا، ویڈیو شروع کرن توں پہلے رکھیا ہویا پانی۔ شروع کرن توں پہلے رکھیا دا۔ میں کہیا ہن بچیاں دے ٹیوشن the time ہونا تے چل بچیاں نوں جلدی جلدی سیویاں پکا لاں۔ آہو۔ ایہہ سیویاں پکان لگی آں۔ آہ عید دیاں بھیجیاں نیں میں کہیا۔ ہاں جی، عید دیاں سیویاں بھیجیاں نیں۔ تے دو تن واری پکا کے کھا لئیاں نا، بتھیریاں نیں سیویاں۔ زامن نے وی کھانیاں، غفران نے وی کھانیاں، حرم فاطمہ نے وی سیویاں کھانیاں، کمیل نے وی کھانیاں، ہے نا غفران؟ غفران تے بہت اچھا بچہ اے، کہہ رہا سیویاں پکا کے دیو جلدی۔ ہاں جی۔ حرم نوں نہیں دینیاں۔ حرم نوں وی دینیاں، حرم نوں کیوں نہیں دینیاں؟ ہاں، دینیاں کھانا حرم نوں۔ اچھا۔ ہاں جی کہندے آ۔ ہاں جی، حرم، غفران کہندا ہاں جی۔ ہاں، غفران اچھا بچہ اے نا۔ کہندا ہاں جی۔ تو السلام علیکم، امید کرتا ہوں ٹھیک ہوں گے۔ اللہ تعالیٰ آپ کو حفظ و امان میں رکھے، تو خوش رہیں، آباد رہیں۔ یہ ہمارا نیو چینل ہے، نیا چینل ہے، اس پر ہم یہ ویڈیو ڈال رہے ہیں، تو اس کو بھی سپورٹ کریں اور لائک کریں اور سبسکرائب کر دیں۔ تو سیویاں کھاتے ہیں، سیویاں بنائی ہیں، سیویاں کھاتے ہیں۔ سیویاں کھا کے جو ہے نا جانا سبزی لینے کے لیے اور دیکھتے ہیں۔ چلو جی، جاؤ ادھر رکھو سیویاں۔ حرم نے کھانی۔ او چلو جی، چلو، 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 ادھر رکھو پکھے تھلے یار، ادھر پکھا ہے نہیں۔ حرم اور غفران پہلے سیویاں کھان واسطے تیار ہوئے۔ آہو، ہاں، نہیں، بچیاں نے کھانیاں، بچیاں دا کم اے۔ لو، وڈے نوں پہلے مل گئیاں، چھوٹے نوں بعد چ۔ میں چھوٹیاں دیاں وی پائی دیاں نیں۔ میں کہیا وی گرم اے، ٹھنڈیاں ہون گیاں تے فیر دیاں گی۔ حرم والے بے صبری، ہائے ہائے، ہائے ہائے، ہائے ہائے۔ میں نہیں ہوں۔ ہاں، میریاں۔ پیچھے ہو کے بیٹھو نا، پیچھے۔ یہ غفران کے ٹھنڈی ہونے دو۔ پچھے ہٹ جا، پچھے ہٹ۔ گرم ہے۔ ادھر نا، ایہہ تے پتہ نہیں کسے تسیں۔ کھانے شروع کر دیے، مجھے نہیں دینی۔ ہاں، میرے لیے کوئی کدھر ہے؟ ہاں؟ دیکھیں، اوہنوں پتہ میرے واسطے رکھی پاوے۔ اچھا، میں کھا لوں پھر اب؟ ٹھیک ہے یار۔ حرم، یہ دیکھو، ہاں، حرم کیا کھا رہی ہے؟ حرم کھا رہی ہے، چاول کھا رہی ہے حرم۔ سیویاں کھا رہی ہے، سیویاں۔ سیویاں کھائی ہے؟ ہاں؟ ہاں؟ اوہ فون تے میں بولیا۔ تینوں میں ددھ لین گئی آں، آپے آندی اے۔ اوئے، اوئے، کاکی گھروں اڈیکدی پئی، گھروں ہن بڑا ٹائم لگ گیا۔ ہاں۔ اچھا۔ تے گھروں دے تینوں پتہ وی ہے کنا ٹائم کٹ گیا۔ ٹائم تے ہو گیا، کوئی نہیں، ہن ہانڈی پکانی سی، چاول ہی پکانے سی، تے میں کہیا چل فیر۔ تے اوہناں نے گھر بیٹھ کے گوگا نال؟ ہاں جی، گوگے دے گھر بہہ گئی۔ لو۔ ایہنے آواز مار لئی، عاصمہ گل سن جا کے۔ کدھروں ایہہ، اوہ کندھ نہیں ویکھ لیا سی؟ آہو، کندھ نہیں ویکھ لیا۔ نہ۔ اوہ لیا دیاں آلو اولو ٹماٹر؟ لیا دو۔ ہاں؟ آلو ٹماٹر وغیرہ۔ آہ تاں میں ڈیکن ڈیا سی، میں لیا کے دیندا۔ آہو، لیا کے دو تے فیر میں چاول پکا لاں۔ میں تاں صابے کول پتا کرنا، راشد پتا نہیں آیا کہ نہیں آیا۔ صابے کولوں وی پتا مل جانا پیا، پتا کر لو، پیاز وی ہے نہیں۔ اوہ وی لیا دو، ہاں جی۔ لو۔ السلام علیکم۔ ہاں جی، زین عابدین بھائی، کی حال جی؟ ہاں، ٹھیک ہو؟ ٹھیک، اللہ دا شکر۔ آلو پیاز ہے نا یا نہیں؟ ہاں جی، ہے جی۔ آہ بھرا، میں پچھ لئیے پہلے۔ ہاں۔ ایسے نظر نہیں نا آ رہے پئے دے۔ نہیں، رکھے دے سائیڈ تے۔ ٹھیک ہے۔ ہور سناؤ؟ ٹھیک ہے یار، اللہ دا شکر ہے، توں سنا۔ ٹھیک ہے۔ بس اللہ ہی کرم کردا رہے اپنے گھر۔ دعا کر چھڑیا کر یار۔ اللہ پاک کرے۔ ہور؟ ٹھیک ہے، اپنے آلو کو دے کلو اک تے ادھا کلو پیاز دے۔ کی پچھن لگا سی؟ بس یار، اللہ دا شکر ہے، ٹیوشن تے گئے۔ ہاں جی، ہاں جی۔ ہاں جی۔ ایہہ غفران منگ رہیا بسکٹ۔ اچھا، لینے آں۔ ساڈے پنڈ دی دکان ہیگی ہے، بہت خوبصورت بنائی ہے۔ باہر پہلے یار کلو آلو کٹ چھوڑ۔ کیونکہ آلو ادھا کلو کھانے، میں پروگرام ہے کہ ہن چولاں نے پانے آ، کوئی تھوڑے جیہے سویرے کم آنے، سویرے سکولے جانا، فیر نیانے منگنے۔ تے آ کے سویرے فیر آلو پکا لاں گے کوئی آنڈے۔ ہاں۔ ایہہ رکھو۔ ایہہ غفران پہلے لے آ کے۔ آ گیا تے میں اوتھے کھلو گیا۔ آلو تے پیاز۔ ٹماٹر نہیں لے کے آئے؟ ٹماٹر کولوں کتھوں ہونے؟ کریانے دی دکان توں، سبزی دی دکان توں ملنے تے میں جا کے لے آنا جے کہنے تے ٹائم نہ ہوئے۔ میرا دل نہیں کردا پیا پکان نوں، میں کہنی آں پکی پکائی لیا دو۔ اچھا۔ میرا جی نہیں کردا بھئی میں روٹی پکاواں، میری صحت ہی نہیں ٹھیک رہندی، میں اینی کو دوائی کھا لئی ہے تے پتہ نہیں کی بننا۔ میں کہنی آں ہلے تہانوں آپ ہی پکا کے کھانی پینی آ۔ جس طرح دی میری صحت اللہ رحم کرے۔ بننا میرے نال۔ اللہ رحم کرے، اگے وی کئی واری توں بیمار رہندی رہی، میں پکانی مشکل ہوئی جاندی رہی ہے میرے واسطے، بچیاں نال پکانی تے کھانی تے۔ پکانی مشکل آ، اگے جیہڑا کوئی ویکھدا سی کہندا تینوں کی ہو گیا، توں بالکل ٹھیک ہی نہیں۔ دوائیاں وی توں کھان ڈئی ایں، فیر اللہ خیر کرے، اللہ رحم کرے۔ دیکھن والے وی کہندے تیری تے حالت ہی انج ہو گئی، پتہ نہیں کی ہو گیا۔ ایہہ جگر، تیرا جگر تے معدہ رہنا، ایہہ نہیں سیٹ ہویا۔ نہیں، ایہہ اوہدے واسطے تے بتھیرا کچھ کرنی پئی آں، لیکن نہیں سیٹ ہوندا پیا۔ جو کسے نے آکھیا اوہی کھادا، جو کسے نے آکھیا اوہی کھادا میں، جو کسے نے دسیا مینوں۔ اللہ معاف کرے۔ اچھا، میں لے آنا تینوں ٹماٹر ٹموٹر لیا دیاں۔ ہاں جی، ٹماٹر لیا دو فیر، ٹماٹر تے وچ چاول۔ نالے دہیں ویسے توں کہندی بھئی کوئی پا کے لے آیو، پوتنا دی چٹنی تے ویسے بہتر ہیگی ہے۔ دہیں لے آیو وچ پا اک، نال پودینہ لے آیو گچھی اک۔ آہو۔ چٹنی بنا کے نال چاولاں دے نال۔ جیہڑا بہتر ہیگی آ۔ ہاں جی، اوہ بہتر ہے۔ تے چلو فیر ٹھیک ہے، اپنے جا لیاؤ۔ تو ویور، میرے بہن بھائیو، اج دا ایہہ ساڈا ولاگ ہیگا سی۔ تے ایہنوں پسند کریو، لائک کر دیو، میرے چینل نوں سبسکرائب کر دیو جے نئے بھین بھرا آندے نیں۔ تو ایہدے نال سانوں اجازت دیو۔ اللہ حافظ۔ ہاں، اللہ حافظ۔ بہت اچھا غفران۔